یہ صحیح بخاری دی روایت ہے تے اما جی جدوں نبی علیہ السلام دا کھانا لے کے غار حرا دے اندر جاندیاں سن نا مکے چوں تے ایک دن اما جی ختیجہ کھانا لے کے جا رہی ہیں تے آسمان تو جبریل آ جاندا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے فرمایا اتا جبریل النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاضہی خطیجۃ قد اتت معہما فرمایا اناء فیہ ادام او طعام او شراب فاذا هي اتتك فقرا عليه السلام من ربها ومني وبشرها ببيت في الجنة من قصب لا صخب فيه ولا نصب. حضرت جبریل علیہ السلام جگاں دے پیر دے کول نازل ہوندے نے. حضرت اما ختیجہ میرے پیغمبر واسطے کھانا لے کے آ رہی نے. جبریل آندے نے محبوبہ قد اتت فرمایا قد اتت معہا اناء فیہ ادام او طعام او شراب. فرمایا محبوب جی حضرت ختیجہ تھوڑے واسطے کھان پین دا سلام لے کے سامان آ رہی نے تھوڑا کھانا لے کے آ رہی نے. فاذا ہی اتت کا فقر علیہ السلام جدوں ختیجہ آئے گی انہوں کہہ دیا جے اللہ نے او دے واسطے آسمان تو سلام بھیجے آئے. جبریل رب دا سلام لے کے آیا ہے حضرت اما جی ختیجہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے من ربها ومنی وبشرها ببیت فی الجنت تے نال ختیجہ نو جنت دے اندر ایک موتی دے محل دی ضمانت بھی دے دیو. موتی دے محل دی بشارت بھی دے دیو تے نال کہہ دیو وہ محل ایسا ہے وہ دے اندر شور و گل بھی نہیں ہوئے گا وہ دے اندر شور شرابہ بھی نہیں ہوئے گا وہ دے اندر کوئی تکلیف بھی نہیں ہوئے گی. تے جان دیو نا جدو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تے پہلی وہی جبریل لے کے غار حرا چاہندا ہے تے آن کے آندا ہے اقرا پڑھو ما انا بقارن. آقا فرماندے نے میں کوئی نہیں پڑھیا تے جبریل پھر آندے نے اقرا پڑھو. آقا فرماندے نے ما انا بقارین او میں نہیں پڑھیا کی پڑھانا چاہنا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو جبریل نے لے کے اپنے بازوان دے اندر دبایا تے آقا علیہ السلام فرماندے نے اینا دبایا اس طرح سی میرا جویں ساتھ اٹھیا گیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو پھر آندا اقرا پڑھو. جگاں دے پیر نے پڑھنا شروع کر دیتا ہے. آپ شام پیندی ہے واپس گھر آندے نے تے اپنی بیوی ختیجہ نو آن کے آندے نے زملونی زملونی دسرونی ختیجہ آج میرے اتے کمبل اوڑ دے پتہ نہیں منو کیوں چلا ہے جس طرح منو بڑا تیز بخار ہو رہا ہے. تے سارا منظر حرا دا حضرت ختیجہ الکبریٰ نو جگاں دے پیر نے سنایا تے اما جی فرماندیاں نے میرے محبوبہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. محبوب جی اللہ تھانو کدی بھی ضائع نہیں کرے گا. تے اپنے تایا ورقہ بن نوفل دے کول لے جاندیاں نے جا کے سارا واقعہ اپنے تائے نو سنا دیا نے. تے ورقہ بن نوفل بھی بہت بڑا عالم سی. تے ورقہ نے کی گیا ختیجہ تینو مبارک ہوئے یہ تیرا ہی تاجدار نہیں پوری کائنات تا تاجدار رب نے بنایا. جیڑا فرشتہ جیدے تے اتریا اس تو قبل ہی فرشتہ حضرت موسیٰ تے اتر دا اللہ یہ تیرا تاجدار نہیں رہا پوری کائنات تا تاجدار. ہاں ہاں سبحان اللہ. اما ختیجہ الکبریٰ نے جنیاں سہولتاں برداشت کی تھیاں نے نا اینیاں کسے بیوی نے برداشت نہیں کی تھیاں. سب تو بڑی تکلیف تے ازمائش شیخ ابی طالب کی جیل کے اندر 2.5
اما خدیجہ الکبریٰ نبی دے نال قید رہیاں بچیاں سمیت درختاں دے پتے توڑ توڑ کے کھاندے رہے. میں تے اج پڑھ رہا سا کہ چمڑا پانی چ ڈوب کے نا تے چمڑے نو چوس چوس کے گزارا کر رہے تے جدو 2.5 سال یا 3 سال تو بعد اما جی باہر آئیاں نا جیل چو تے ہڈیاں دا ڈھانچہ بن گئیاں سی. یعنی او خدیجہ الکبریٰ جدی شاہانہ زندگی تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو ایک دن بھی تانا نہیں دیتا. ایک دن کہ میرے نہ نوکر بڑے سن خادم بڑے سن میں جدھر دی آئی ہیں نہ مار رہا نہ زر رہا کچھ نہیں کیا. آج کل دیاں بیویاں تے فٹ تانا مارتیاں نے نا میں تیرے نہ فلانی جگہ تے وفا کی تھی میں فلانے ٹائم وفا کی تھی. اما جی خدیجہ الکبریٰ نے اپنی زبان تے وچوں ایک سکنٹ بھی شکوا نہیں کی. حجے تک نبی علیہ السلام نے جدو نکاح کیتا نا 19 اونٹ حقدار بنے ہیں تے اما خدیجہ دے جہاں رسیاں سن خیمے دیاں وہ بھی سونے دیاں سن. تے نبی علیہ السلام فرماندے نے خدیجہ تیرا میرا نباہ نہیں ہونا. فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا عورت نو قدرتی طور تے مال تے دولت نہ بڑا پیار ہوندا ہے تے میں تیرا مال خرچ کراں گا خدیجہ تو لڑیں گی. تے اما جی خدیجہ فرماندیاں نے سونیا جس دن میں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے پورا مال تھوڑے نامے لا کے بھیجیا. پوری زندگی نبی علیہ السلام خدیجہ الکبریٰ نو یاد کردے گزار. ہجے 11 بیویاں آپ دے نکاح چاہیے اور ہر بیوی دی عظمت اور فضیلت الگ الگ ہے. ہر بیوی بڑیا بڑیا خدمت گزار عورتیں نبی نے نکاح چاہیے. ایک دن بھی پیغمبر دی زبان نبوت چو کسی بیوی کا شکوا نہیں نکلیا اور کسی بیوی نے میرے پیغمبر علیہ السلام نے پریشان نجائز نہیں کی. اللہ اللہ اما جی عائشہ نو بھی کہنا پہ گیا تسی اللہ کے رسول بکری علی نو بڑا یاد کر دے ہو. فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی کلی خدیجہ میری تصدیق کر رہی سی. لوگ روڑے مار دے سن نہ زخمہ نہ چور ہونا سن. خدیجہ ہی اپنے سر دی چادر جلا کے سوا میرے زخمہ چ رکھ دی. اللہ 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 میرے بھائی ایسے ہی خدیجہ دے بطن دے وچوں ایک بیٹی پیدا ہوئی ہے. نبوت دے ملن تو 5 سال بعد اس بیٹی دا نام ہے حضرت فاطمہ الزہرا کہہ دیو رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر علیہ السلام دی سب تو چھوٹی بیٹی سی تے اولاد دے وچوں سب تو بڑا بچہ ہوئے یا پیار ماں باپ کو وہ دینا زیادہ ہوتا ہے یا سب تو چھوٹا ہے وہ دینا زیادہ ہوتا ہے. قدرتی اور فطرتی عمل ویدے نہیں دنیا داری کے اندر ماں باپ سب تو چھوٹے نہ ہوں گے. فاطمہ دے نال بھی نبی علیہ السلام نو بڑا پیار ہے تے فاطمہ الزہرا زہرا رضی اللہ تعالی. زہرا دا معنی ہوتا ہے تازہ پھول. جڑا تازہ پھول ہوئے نا انہوں عربی دے اندر بڑا ہی خوبصورت انہوں عربی دے اندر کیا جاندا ہے زہرا. بطول بطول دا معنی ہوتا ہے اللہ دی سچی بے لوس بندی. کوئی دنیا دا تما تے لالچ دے ذہن چ نہ ہوئے انہوں عربی دے اندر بطول کیا جاندا ہے. اگے آئیے سیدۃ نساء العالمین پوری کائنات دیاں عورتاں دی قیامت تک سردار حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی. اگے آئیے سیدہ نساء اہل الجنہ جنت دیاں جنیاں عورتاں نے نا ساریاں عورتاں دی سردار حضرت فاطمہ ہوئے رضی اللہ تعالی. زاکیہ نہایت ہی پکیزہ پاک صاف خیالات والی انہوں عربی دے اندر زاکیہ کیا جاندہ ہے. راضیہ اللہ تو دے رسول دی رضا تے راضی رہن والی انہوں عربی دے اندر راضیہ کیا جاندہ ہے. بضعۃ الرسول آپ نے فرمایا سی فاطمہ تو میرے جگر تا ٹکرے نبی تے جگر تا ٹکرا. بضعۃ الرسول رسول تے جگر تا ٹکرا. بضعۃ النبویہ پیغمبر تے جگر تا ٹکرا. ام ابیہا کریمت الطرفین جڑی باپ تے ماں والو عظمت تے شان والی ہوئے
انہوں عربی دے اندر کریمت الطرفین کیا جاندہ ہے. باپ بھی حل ہے تے جڑی ماں خدیجہ وہ بھی حل ہے. باپ پوری کائنات دا سردار ہے تے ماں پوری کائنات دے مومنہ دی ماں ہے. سبحان اللہ. طاہرہ پاک باز خاتون، مطہرہ پاک صاف خاتون، مرضیہ اللہ تو دے رسول دی مرضی تے چلن والی. عذرا دو چیزاں، یہ 13 القاب نے جڑے علامہ قسطلانی نے اپنی کتاب سے نقل کیتے نے. تے فاطمہ الزہرا قید رضی اللہ تعالی عنہ بچپن دی عمر ہے چھوٹی جئی تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام حرم دے اندر سجدے چ پئے نے. تے ابو جال جڑا کافران دا سردار ہے بے ایمان آندہ اوس علاقے دے اندر ایک اونٹ ذبح ہویا ہے، او دا اوجر پیا ہے، اٹھا کے لیا کے محمد دی کمر دے اتے رکھ دے ہو صلی اللہ علیہ وسلم. اینا کافران بے ایمانہ نے شیطنت کیتی ہے، اینا لے آگے اوجری میرے نبی دے کمر پاک تے رکھ دیتی ہے. تے حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالی عنہ یہ چھوٹا جا کاتے اتحیات دی حالت بیٹھے ہوندے سر بندے تے عبداللہ بن مسعود کھڑے ہوندے سر برابر لگ دے سر تے پتلیاں پتلیاں پنڈلیاں نے، لتاں بھی نکیاں قد بھی چھوٹا تے پنڈلیاں بھی پتلیاں تے پیلک دے درخت تے چڑھے نے. تے صحابہ ویکھ کے پنڈلیاں مسکرا رہے نے. تے آقا فرماندے نے اور کیوں ہس دے ہو؟ اللہ رسول عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں ویکھ کے مسکرا رہے ہیں. تے آقا فرماندے نے تھانوں پتہ نہیں عبداللہ بن مسعود دی پنڈلی ایک پلڑے تے احد پہاڑ ایک پلڑے چ ہوئے تے عبداللہ بن مسعود دی پنڈلی دے وزن دا مقابلہ نہیں کر سکتا. اللہ اللہ. اور اتنے بڑے عالم سن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی. صحابہ نے سارے اکثر مسائل تو عبداللہ بن مسعود بھی حل کر دے ہوئے بہت ہی کتاب. عبداللہ بن مسعود نے ہی فرمایا سی آج عمر دنیا تو چلا گیا 90% علم اٹھ گیا اور پوری کائنات دا علم ایک پڑھنے عمر 13 علم ایک پڑھنے. عبداللہ بن مسعود نسے نسے آئے نوے مسلمان ہوئے تے جگہ دے پیر دی کمر تو اوجری کھچ دینے تے لیندی نہیں. فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کھیل دیاں نے پہیاں چھوٹی جی بچی ہے تے فاطمہ نو جا کے عبداللہ بن مسعود فرماندے نے فاطمہ تیرے ابو سجدے دے اندر پئے نے تے نہ کافراں بے ایماناں نے تیرے ابو دی کمر پاک تے اوجری رکھ دیتی ہے. فاطمہ دوڑیاں آوندیاں نے ایک پاسیوں فاطمہ نے ننے جے ہتھاں دے نال اوجری نو پھڑیا ہے، دوجے پاسیوں عبداللہ بن مسعود نے پھڑیا ہے. اوجری کھچ کے اپنے ابو دی کمر تو اتار دے دیاں نے تے بیت اللہ دی دیوار دے نال لگ کے میری فاطمہ نے ہاتھ چک لے. فاطمہ دیاں نے اللہ جنہ کافراں بے ایماناں نے میرے ابو نو دکھ دیتا ہے اللہ انہاں نو تباہ و برباد کر دے تے جنہ کافراں بے ایماناں نے میرے نبی تے اوجری رکھی فاطمہ نے بددعا کی تھی اوہی کافر بے ایمان جہنم رسید ہوئے بدر دے میدان. ایک روایت چلی آوندا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی بیٹی دے ننے جے ہاتھ پھڑ لے تے الفاظ کی نے فرمایا تیے انہاں واسطے بد دعا نہ کر اللہ تیاں دے ہاتھ اٹھے خالی واپس نہیں موڑ دا. او بیٹیاں والے ہو انہاں تیاں نو ماپیاں نہ بڑیاں محبتاں ہوندیاں نے، انہاں بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے. خدا دی قسم جڑے بچے نے او تے کنارہ کش ہو جاندے نے ماپیاں نو گھراں چوں دھکے مار کے کڈ دیندے نے. اے بڈھے والدین تیاں دے دروازیاں تے مردے نے بچے سو جاندے نے. اگر باپ بار ہوئے تے بیٹی نو نیندر نہیں آؤندی بیٹیاں نو سکون نہیں آوندا. اے ماپیاں دے دکھ تے صدمے برداشت نہیں کر سکدیاں. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی او جگر گوشہ بیٹی ہے. آئیے ذرا غور کیجئے نا فاطمہ میں تیری عظمت تو جگوار دیا. فاطمہ میرے پیغمبر علیہ السلام دے جگر دا ٹکرا
اے فاطمہ آقا فرماندے نے او لوگو فاطمہ تو بزات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فمن اغضبنی جنہیں فاطمہ نہ بغض رکھے ہے انہیں میں محمد نہ بغض رکھے ہے وفی روایت یریبنی مارابا یوزینی من آزا جنہیں فاطمہ نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے جنہیں فاطمہ والوں منہ پھیرے ہے انہیں میں محمد والوں منہ پھیرے ہے آئیے ذرا غور کیجئے جدو فاطمہ اودیاں وَقَانَتْ اِذَا دَخَلَتْ عَلَى النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم قَامَ فَقَبَّلَهَا وَأَحْبَسَهَا فی مجلسہی وَأَجْلَسَهَا فی مجلسہی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیٹی فاطمہ ہوندی تے آقا علیہ السلام کھڑے ہو جاندے اپنی بیٹی نو پھڑ کے اپنے سینے نہ لاندے تے پیشانی تو بوسا دیندے آقا علیہ السلام نو اینا پیار ہے حضرت خدیجۃ الکبریٰ دنیا تو رحلت فرما گئیاں نے تے آقا علیہ السلام زارو قطار رو رہے نے نبی علیہ السلام نماز پڑھاندے نے تے فٹافٹ اپنے گھر آ جاندے نے تے ویکھیا بیٹی فاطمہ زارو قطار رو رہی ہے تے جگاں دے پیر فرماندے نے فاطمہ صبر کر فاطمہ صبر کر محمد تینو تیری ماں خدیجہ والا پیار تے نہیں دے سکے گا جوان ہوئیاں نے تے میں آج حدیث پاک دے اندر پڑھنا سا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے رشتہ فاطمہ دا منگے ہے پھر حضرت عمر فاروق نے منگے ہے آقا علیہ السلام خاموش رہے میں تے آقا علیہ السلام دے نہ دعا یاراں نو پتہ لگ گیا ہے کہ آقا علیہ السلام نے سانو رشتہ فاطمہ دا نہیں دینا تے آقا ایک دن بیٹھے نے آقا فرماندے نے او میرے ابو بکر عمر تواڈے والوں اللہ والوں مینوں حکم کوئی نہیں آیا میں اپنی مرضیاں نہیں کر سکدا لیکن تسی اس طرح کرو نا فاطمہ واسطے رشتہ تساں ہی لبنا ہے اس طرح کر کے مدینے تو باہر جاندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اونٹ پہ چار دینے فرمایا علی اگر تیرا رشتہ فاطمہ نہ ہو جائے تو تیرا کی خیال ہے حضرت علی آندے نے ابو بکر و عمر گل او کرو جڑی پوری ہو جائے دیوے او سکھی دینے جڑے بل جان کیویں دیاں گلاں پہ کر دے ہو علی دیاں قسمتاں کتھوں انیاں جابر فرمایا علی سمجھ تیرا رشتہ نبی دی بیٹی فاطمہ نہ ہو گیا ہے حضرت ابو بکر و عمر آئے تے جگاں دے پیر فرماندے نے رشتہ لب کے آئے ہو حجی اللہ دے رسول اسی رشتہ پسند کر آئے ہیں فرمایا کدا سونیا تھوڑے چچا زاد بھائی علی دا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو علی آندے نے ذرا غور کرنا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ علی آئے تے آقا علیہ السلام اٹھ پیندے نے تے آن کے علی دے کول بہ گئے تے ہن حضرت علی آندے نے مینوں شرمندگی بھی بڑی ہوئے کہ میں آقا نہ گل کیویں کراں تے گل میرے تو پہلے ہو چکی سی تے آخر پھر نبی علیہ السلام فرماندے نے مرحبا یا علی تیرا آنا میرے واسطے خوش آمدی علی حق بار بننے واسطے چیز ہے ہی اللہ رسول چیز تے کوئی نہیں صرف ہے ایک زرہ تے ایک تلوار ہے زرہ ہوئے جڑی میں پا کے تے تلوار ہوئے جڑی لے کے جہاد کرنا آپ نے فرمایا ہو کوئی چیز نہیں اللہ رسول ہور کوئی چیز فرمایا جاؤ پھر مدینے دے بازار چ جا کے ویچ آؤ حضرت علی زرہ تے تلوار ویچن واسطے نکلے کوئی 80 درہم دیندا ہے کوئی 70 درہم دیندا ہے اسے دوران بازار دے مین بازار دے وچ میرا عثمان مل پیندا ہے رضی اللہ فرماندے نے علی کدھر آئے ہو فرمایا عثمان میرا رشتہ جو طے ہو گیا ہے فاطمہ دے نال
تے میں زرہ تے تلوار ویچن واسطے آیا، کنے پیسے ملتے ہیں؟ فرمایا عثمان جی کوئی 80 درہم دیندا ہے۔ تے میرے سخی عثمان نے جیب چ ہاتھ ماریا، 480 درہم نکلے تے سارے دے سارے عثمان نے حضرت علی دی گود چ سٹ دیتے۔ زرہ پھڑ لئیے، تلوار پھڑ لئیے، حضرت علی ٹر پے، پچھو آواز ماری علی واپس آؤ نا، اپنی زرہ بھی لے جا، تلوار بھی لے جا، زرہ پہن کے تلوار لے کے جہاد تو کرے گا، ثواب عثمان نو ہوئے گا۔ اللہ ہن حضرت عثمان دے نکاح دے پیسے کنے لائے؟ حضرت علی دے نکاح دے پیسے کنے لائے؟ حضرت عثمان نے۔ تے جدوں مسجد نبوی چ برات آئی نا، ابو بکر و عمر نظر نہیں آئے۔ ابو بکر و عمر دے ایمان تے شک کرنے والا آقا فرماندے نے علی برات لائے پر نکاح تے گواہ نہیں لے کے آئے۔ اللہ رسول ہو کون؟ فرمایا ابو بکر و عمر کتھے نہیں؟ اللہ رسول ہو لیٹ ہو گئے نے۔ فرمایا عالم دے نکاح ادو شروع ہویا جدو ابو بکر و عمر آئے، علی والو گواہ ابو بکر و عمر بنے تے فاطمہ والو گواہ میرا عثمان بنے۔ سبحان سبحان۔ حضرت آقا علیہ السلام حضرت فاطمہ نو تیار کیتا جائے، فاطمہ تو زہرہ نو تیار کیتا جا رہا ہے تے اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا، سبحان اللہ سبحان اللہ، نبی علیہ السلام نے پہلے پوچھ لیا سی کہ فاطمہ تیرا رشتہ میں علی نہ لگا کروں، تیری کی رائے؟ تے اماں حضرت فاطمہ خاموش رہی ہیں۔ اپنی بیٹی دی خاموشی نو نبی نے قیامت تک اسلام کا حصہ بنا دیتا ہے۔ فرمایا لا تنکح البکر حتی تستاذن، قالوا کیف اذنها قال ان تسکتا۔ فرمایا بیٹی نو اگر تسی پوچھو نا کہ بیٹا فلان جگہ تے تیرا نکاح کر دئیے، فرمایا او کو خاموش رہے، جواب نہ دے، او دی خاموشی ہی ہاں ہے۔ اللہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تیار ہو رہی نے، حضرت اماں جی ام سلمہ رضی اللہ تعالی، یہ جے موقع تے نا باپ ٹر جائے تے وہ بھی یاد آندا ہے، ماں ٹر جائے تے وہ بھی یاد آندی ہے۔ اماں جی ام سلمہ نے گل کر دی تھی، فاطمہ اج تینو اپنی ماں ختیجہ تے یاد آندی ہوئے گی، اج تیری ماں ختیجہ ہوندی وہ تینو کس طرح تیار کر دی۔ حضرت فاطمہ الزہرا نو تیار کیتا جاندا ہے تے شام دا ویلا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بازو دے اندر فاطمہ دا ہاتھ پھڑایا جاندا ہے تے آقا فرماندے نے فاطمہ میرا علی بڑا غریبی، یہ کولو کسے چیز دا مطالبہ نہ کری، میرا علی بڑا غریبی، یہ کولو کسے چیز دا مطالبہ نہ کری۔ عورتاں دی عادت ہوندی ہے نا، ایوی چیز لے آ دیو، ایوی لے آ دیو، اینے کپڑے تے سوٹ چاہی دے میں۔ فرمایا فاطمہ اللہ اکبر علی بڑا غریب ہے۔ حضرت علی دے بارے دے اندر فاطمہ مر جائیں علی نو ناراض کر کے محمد دے دروازے تے نہ آئی تے اسی کیا نے ایک گل کری گا کو 50 سنائی، تیرے پیچھے 4-5 بھرا ہمارے واسطے ساڈی یہ تربیت ہے نا۔ میریو ماں بہنوں بیٹیو، تواڈے واسطے آئیڈیل شخصیت دنیا دی کوئی اداکارہ نہیں، کوئی گلوکارہ نہیں، تیرے واسطے آئیڈیل شخصیت اماں عائشہ صدیقہ یا حضرت فاطمہ الزہرا ہے۔ انہاں دی سیرت اور کردار نو اپنائی، پوری زندگی
حضرت فاطمہ نے حضرت علی کو کسی چیز کا سوال نہیں کیا. پوری زندگی میں سیرت دی حضرت فاطمہ دی سیرت کا مطالعہ کر پوری زندگی حضرت علی نو ایک دن کہنا پیا فاطمہ تو کوئی چیز منگدی نہیں تے فاطمہ دیا چیخاں نکل گئی. فرمایا علی تھانوں اس گل کا نہیں پتا جدن میرا بازو تھوڑے ہاتھ چ پھڑایا سی میرے ابو نے کہا سی مر جائی علی کو کسی چیز کا مطالبہ نہ کری میرا علی بڑا پھر. جدو نکاح کر کے حضرت علی گھر گئے نا تے جگہ دے پیر پھر گئے گھر. فتا بمائن فتمزا ثم افرغه علی قال اللہم بارک فیہما وبارک علیہما وبارک لہما فی تسلیما. نبی علیہ السلام نے پانی والا ایک برتن منگوایا تے جگہ دے پیر او دے اندر پانی تے کلی کر کے تے اس برتن دے وچ پا دیندے نے تے حضرت علی نو اگے کر کے علی دے چہرے تے کندھیاں دے اوتے نبی نے پانی چھن گیا تے نال آقا فرماندے نے اللہ انہاں دے اس نکاح دے اندر برکت پا دے اللہ انہاں دی نسل چ وی برکت پا دے. ہن جنہاں واسطے دعاواں نبی نے کیتیاں ہون انہاں دے چیز دا کوئی گھاٹا ہے آج جو کرانا فاطمہ تو زہرا دی گل کردا جنوں پتہ ہی کوئی نہیں اور جنہاں اداکاراں دا تے گلوکاراں دا ٹبر اسے گھرانے چ پیدا ہوندا. فاطمہ تو زہرا تھوڑے دن ہی شکر کرنے والیاں یہ نہیں بندے کو 4 دن پیسے آئے تے بندے نو کیا بلے بلے جب بندے دے 4 دن غربت آ گئی پھر بندے نو اکھا کٹ کٹ کے پو. ساڈے معاشرے چ ایسیاں بیویاں بھی ہیں لیکن فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا طالب ہاشمی نے کتاب لکھی ہے سیرت فاطمہ تے او دے اندر ایک واقعہ لکھے نبی دے گھر مہمان آئے تے سارے گھراں دے وچوں پتہ کیتا کسے گھر چوں چیز کھان واسطے نہیں ملی تے حضرت سلمان نو کیا اس مہمان نو میری بیٹی فاطمہ دے گھر لے. دروازہ کھڑکایا اندروں آواز آندی ہے کون؟ فرمایا میں سلمان تے فاطمہ میں تیرے ابو دا مہمان لے کے آیا. کار دے اندر نظر ماری ہے تے اج کئی دن ہو گئے نے کار چولہے چ آگ ہی نہیں بلی تے مہمان ابو دا آیا تے ہن اگوں نام ہی کوئی نہیں. اپنے سر دی چادر لا کے سلمان نو دے دیتی ہے. فرمایا چاچو سلمان چادر لے جا تے شمعون ایک یہودی ہے او دی دکان تے اتے جا کے دیکھے آ انہوں کئی چادر رکھ لے تے سانو کوئی سیر 2 سیر دانیاں دا دے دے. سلمان جاندے نے اس یہودی نے چادر پھڑی ہے تے آندہ او سلمان منو گل دسنا ہے چادر کدے سر دی لے کے آیا تے سلمان حضرت سلمان دیاں ڈیکاں نکل گئیاں کہن لگے نہیں تو دانے دے تے چادر رکھ لے. او یہودی آندہ پہلو دسے گا پھر میں تینو دانے دیاں گا. فرمایا اے نبی دی بیٹی فاطمہ دے سر دی چادر ہے. یہودی دیاں ڈیکاں نکل گئیاں آندہ ہوئے ایسے لوگ بھی نے جڑے اپنے سر دیاں عزتاں ویکھ کے میں ویچ کے مہمان نوازیاں کر دے رہے. ساڈے گھراں وچ مہمان آ جائے تے عذاب پہ جاندا ہے. اے پیغمبر دی بیٹی فاطمہ تے ابو دا مہمان آیا تے چادر بھی گھر چیک کی. اللہ اللہ فرمایا شمون یہودی کی آندے ادھر میرا چادر ویندا تے پڑھدا وا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وا اشہد ان محمدا عبدہ ورسولہ.
کلمہ پڑھتا ہے مسلمان ہو جاندہ ہے تے آندہ ہے سلمان دانے بھی لے جا تے چادر بھی لے جا سلمان چادر بھی لے کے آ جاندے نے تے دانے بھی لے کے آ جاندے نے فاطمہ تو زہرا نو چادر دے وچ دانے پھڑائے فاطمہ دیاں نے چاچو جی چادر بھی لین دیجئے تے دانے بھی لین دیجئے خیر ہے فرمایا فاطمہ تینو مبارک ہوئے یہودی نے تیری چادر ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور دانے پیسے گئے کھانا کھوایا گیا تے حضرت علامہ اقبال اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہاں فارسی دے شعر لکھے تے جنہ میرے کلیجے چ ٹھنڈ پا چھڑی آندے نے مرزا تسلیم را حاصل بطول مادران را اسوائے کامل بطول تسلیم و رضا دی کھیتی فاطمہ الزہرا تے پوری کائنات دیاں ماواں دی اسوا پوری کائنات دیاں ماواں دا محور تے مرکز وہ حضرت فاطمہ الزہرا اگے بہر محتاج دلش آگونا سفت با یہودی چادر خود را فروخت ایک محتاج دی مہمان نوازی واسطے فاطمہ اینی عظیم ہستی ہے کہ انہیں اپنی چادر نو فروخت کر کے پیغمبر دے مہمان دی مہمان نوازی